اور امی جان شادی واسطے کپڑے پریس کر رہی ہیگی۔ ہاں جی پت، صبح تاں نا جادوی نے مہندی ہونی ہے۔ ہاں جی۔ تے او میں آکھیا بھئی صبح نوں میرا ٹائم نہیں لگنا تے میں نے تہاڈے کپڑے ساریاں دے استری کر کے رکھ لئیاں، تیرے ابو دیاں کر کے رکھ لئیاں۔ ہاں جی۔ تے ہن عثمان دیاں کردی پئی، عثمان دیاں کر کے نا تے مڑ تیرا آہ سوٹ تیرا۔ ہاں جی، ایہہ سفید سوٹ جیہڑا میرا ہیگا تے اور جیہڑا آہ محمد عثمان دا ہیگا۔ ہاں جی۔ محمد عثمان دے دو ہین گے۔ ہاں جی، عثمان۔ میرا اک ہیگا۔ نہیں سو تاں اگلے پرانے ہی ہین، نویں تاں نہیں ہین نا۔ تے چلو ٹھیک ہے، مڑ استری کیتے، چلو چون بال ہو جاسے۔ ہاں جی۔ استری نال امی جان جے نا پرانے سوٹ ہی ہوون نا، تے او وی جے نا نویں لگدے ہین۔ ہاں جی، میں آکھیا کر کے رکھ لینی۔ ہاں جی۔ امی، میں شادی تے نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کر دیاں گے شروع۔ اور ماشاءاللہ تے اپنے گھراں دے پچھے والے اج آلو جیہڑے پٹی رہے ہین گے، باقی چل تے تہاڈے بن بن شیئر کر دیاں گے۔ اور امی جان ناشتہ تیار کیتی کھلی گئے، پہلے جیہڑا ناشتہ کر دیاں گے، اس توں بعد آلواں والے چلدے آں گے۔ اج امی جان آلواں والی مرچاں جیہڑا کٹ رہی ہیگی۔ ہاں جی پت، میں روٹیاں پکا لئیاں۔ ہاں جی۔ ساریاں ویکھ پکا کے رکھ دتیاں۔ اج صائمہ تے شاہین ہوری وی نہیں کھا کے گئیاں، ناشتہ نہیں کر کے گئیاں۔ ہاں جی۔ تے ہن میں آکھیا میں روٹیاں پکا لینی آں تے میں نال مرچاں دانے والیاں کٹیاں تے آلو بھن کے نا اوہدے وچ پاؤں۔ ہاں جی، تے شاہین تے صائم جیہڑے اتھے گھراں دے پچھے جیہڑے مٹر چگ رہیاں ہین گے، امی جان انہاں نوں اتھے جیہڑا ناشتہ کرا دیں۔ ہاں جی، انہاں نوں اتھے پت روٹیاں دے تا، او چونیاں ساجرے دیاں آ گئیاں تے انہاں آکھیا امی اتاں دی سارے چگی جا تے مڑ اسی وگ جانی آں۔ ہاں جی۔ چلو جا کے چگ لینی آں۔ میں آکھیا چلو ٹھیک ہے پت، تسی جاؤ چگ لو تے میں تہاڈے لئی روٹیاں بناؤں۔ ہاں جی۔ تے عبدالرحمان جیہڑا صبح صبح پانی نال جیہڑا گلا ہویا کھلا ہیگا۔ او آ پت سارے سن نے جنہاں رڑھدا تے او تاں دی وجہ نال پانی پیتا تاں سن کپڑے خراب چا کیتے۔ ہاں جی۔ پسینہ سن ہو جائے تاں۔ تے اوہی تاں عبدالرحمان ہن آہدا نا، ماشاءاللہ، اللہ کرسی تے۔ ہاں جی، کھلوون لگ گیا ہیگا، اجے جیہڑا چلدا نہیں ہیگا۔ اللہ سوہنا ہن تاں طبیعت چون ٹھیک کیتی اس رب دی ذات پاک نے۔ اللہ سوہنا ہر ایدھر مینوں بائے بائے کر، بائے بائے کر رہیا ہیگا۔ دعا منگی، کیویں منگدا ہے؟ اسی تے دعا بھیناں بھائیاں جوگی ساریاں جوگی منگدے آں، رب دی ذات پاک تندرستیاں ساریاں نوں دیوے، جنے اک وی ہن ساریاں دے حق دے وچ منگدے آں، جنہاں کول پتر نہیں انہاں نوں رب دی ذات پاک پتر دیوے۔ ہاں جی۔ جنہاں نوں سکون نہیں، رب دی ذات پاک سوہنا سکون انہاں نوں دیوے۔ ہاں جی، آپاں تاں امی جان صرف جیہڑا دعا ہی کر سکدے آں گے، لیکن جیہڑا تسی بہن بھائی جیہڑا ساڈے چینل سبسکرائب کرو، جیہڑا جلدی جلدی ساڈی سبسکرائب پورے ہو جائے۔ ہاں جی۔ صرف جیہڑا ہن 250 سبسکرائب سارا کورا رہندا ہیگا۔ 250 سبسکرائب رہ گیا، بھیناں بھائیاں نوں منت میں تے کرنی آ، ساڈا سبسکرائب 250 رہ گیا، پورا کریں۔ ہاں جی۔ تے اللہ دی ذات پاک سانوں سکھ دیوے، سکون دیوے، بھیناں بھائیاں نال اساں وی کامیاب جلدی ہونا۔ ہاں جی، بالکل امی جان۔ تے عبدالرحمان ہن مرچاں ویکھ تے خوش ہوندا پیا۔ ہاں جی۔ آلو کھانے۔ اج انہوں بھکھ لگی کھلی، دودھ نہیں پیتا اس نے، تاں دی وجہ توں۔ روٹی کتھے کھانی ہے؟ دعا تے منگ۔ ساریاں دے حق چ عبدالرحمان پت توں وی دعا منگ۔ آ ویکھ، میں نہیں منگدی پئی۔ ہاں، منگدا پیا گا۔ ہاں، ہاں جی، دعا منگ۔ ہاں جی، تہاڈے بھیناں بھائیاں واسطے عبدالرحمان جیہڑا دعاواں کردا پیا ہیگا۔ باقی تسی بھین بھائی جیہڑا ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ امی جان تیار ہو گئی تے نکال دے ہن مرچاں۔ ناشتہ کر لیندے تے میں جیہڑا فیر آلواں ول چلدا آ گیا۔ ٹھڈیاں ہو جاسن دوئیاں روٹیاں، کندوری دے وچ ولیٹ رکھیاں۔ ہاں جی۔ میں آکھیا ٹھڈیاں نہ ہو جاون۔ اے لے عمران پت، توں کھا لے۔ چمچی وی نہیں ہے، چلو ہتھ نال چا لینے۔ شان علی پترا، توں ہی کھا۔ ہاں جی، امی جان رکھ دے، میں جیہڑا کھا لیندا آں گا۔ تے بھائی جان دس کھاں بھئی کیہو جی مرچاں تیار ہوئیاں۔ عبدالرحمان، تیرا ابو روٹی کھا رہے، توں وی نال کھا لے۔ باقی عثمان ہے، رہندا آ جاندا، او وی کھا لیندا۔ ہاں جی، او وی آ جاندا۔ ماشاءاللہ، بڑی زبردست۔ زبردست ہین گے۔ ہاں جی۔ تسی کھا لو تے مڑ نا میں شاہین ہوراں نوں روٹیاں دے کے آ جانی۔ اور ماشاءاللہ تے اتھے آلواں چ میں جیہڑا پہنچ آیا گا تے اور بھائی ہوری اتھے جیہڑا مشین لگائی کھلے ہین گے۔ ماشاءاللہ آلو چیک کرو، کنے پیارے جیہڑا نکلے پئے ہین گے۔ ماشاءاللہ کافی وڈے وڈے ہین گے۔ ماشاءاللہ اک جیہڑا چک تے تہاڈے بھین بھائی شیئر کردا ہاں کہ ماشاءاللہ اتنے وڈے وڈے ہین گے، ایندے نالوں جیہڑا زیادہ وڈے پئے ہین گے۔ ماشاءاللہ آہ ساریاں نوں جیہڑا اتھے مینوں وڈا لگیا ہیگا۔ باقی اتھے بھائی جیہڑا مشین چلا رہیا ہیگا، بالکل جیہڑا آہستہ آہستہ چلانی ہوندی ہیگی، اگر تیز چلاویں تے فیر جیہڑا آلو جیہڑے ٹکی جاندے ہن گے، تاں دی وجہ جیہڑا بھائی ہوری آہستہ آہستہ جیہڑا مشین چلاندے ہن گے۔ ماشاءاللہ آلوواں دے جیہڑا ڈھیر لگے پئے ہن گے۔ اور دوسری لیبر وغیرہ جیہڑا ادھر جیہڑا آلوواں دی جیہڑا پچھوں بھرائی کردی پئی ہیگی۔ بھائی اس طرح جیہڑا مشین نال آلو پٹدا پیا ہیگا اور دوسری لیبر پچھلی سائیڈ توں جیہڑا بھردی پئی ہیگی توڑے۔ ماشاءاللہ مکس آلو ہن گے وے، سفید اور جیہڑا لال، لال جیہڑا متھیاں تے بھائی ہوراں نے بیجے ہون گے اور دوسرے سفید جیہڑا ایہدے درمیان جیہڑا بیجے ہوئے نے گے۔ اور ماشاءاللہ فرنٹ سائیڈ توں بھائی نے سارے آلو جیہڑے پٹ لئے ہن گے اور ہن ادھرلی سائیڈ توں بھائی جان آلو پٹدا پیا ہیگا۔ ادھرلے جیہڑے زیادہ بڑے ہن گے آلو۔ ماشاءاللہ جیہڑے لال لال ہن گے، تقریباً جیہڑے ادھے اتنی سائیڈ تک جیہڑے لال ہن گے، باقی جیہڑے سارے سفید ہن گے۔ ماشاءاللہ آہ جیہڑے زیادہ وڈے آلو ہن گے، باقی فرنٹ سائیڈ والے تے جیہڑے بالکل ہی چھوٹے چھوٹے آلو ہن گے۔ باقی ادھرلی سائیڈ والے جیہڑے زیادہ بڑے ہن گے، کیونکہ انہاں نوں خوراک جیہڑی زیادہ ملدی رہی ہیگی۔ اور ماشاءاللہ تے شاہین تے صائم نے اتنے مٹر چگ لئے ہن گے اور ادھرلی سائیڈ تے جیہڑے دوسرے چگ رہیاں ہن گے۔ ماشاءاللہ چار پنج شاپر تے صائم بن جانے ہن گے۔ ہاں، چار پنج شاپر بن گئے۔ مٹر ہی وچ کوئی نہیں ہے۔ ہاں جی، صائمہ جیہڑا زیادہ توڑدی ہیگی مٹر اور شاہین جیہڑا کم توڑدی ہیگی۔ کیونکہ صائمہ جیہڑا پہلے اوہدے جیہڑا نانکیاں لے آئے گی نا، اوتھے مٹر جیہڑا بھائی ہوری زیادہ بیجدے ہن گے، تے اوتھوں جیہڑا صائمہ نوں جیہڑا زیادہ ول آندا ہیگا مٹر چگن۔ شاہین تے ول ہی نہیں آندا، تھوڑے گھنے چگدی۔ ہاں جی۔ باقی لال آلوواں دی جیہڑا پٹائی ہو رہی گی، سفید آلوواں دی ہوندی تے فیر جیہڑا سفید آلو جیہڑا تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ باقی ایتھے جیہڑا میری کزن جیہڑا مٹر چگ رہی ہیگی۔ اور ماشاءاللہ تے ہن جیہڑا سفید آلوواں دی واری آ گئی۔ آہ کیارا جیہڑا سارا ہی سفید آلوواں دا بھائی ہوراں نے بیجیا ہویا ہیگا۔ باقی ادھرلی سائیڈ تے جیہڑا کوئی تھوڑے بہتے لال آن گے، اوہ سارے لال جیہڑا پٹی گئے ہن گے۔ باقی ہن جیہڑا سفید آلوواں دی واری آ گئی۔ ماشاءاللہ سفید آلو جیہڑا لال آلوواں نوں زیادہ بڑے ہن گے۔ ایتھوں جیہڑا تہانوں بھین بھائی دکھاندا ہیگا، ماشاءاللہ کنا آلو ہے، تقریباً جیہڑا کلو 1.5 دا آلو اک جیہڑا ہیگا۔ باقی ماشاءاللہ سارے ہی تقریباً جیہڑا وڈے وڈے ہی آلو ہن گے۔ اور ماشاءاللہ تے لیبر نے لال آلوواں دی جیہڑا بھرائی کر دتی ہیگی، سارے توڑے جیہڑا لال آلوواں دے جیہڑا بھرے پئے ہن گے۔ باقی سفید آلو جیہڑا ایہہ سائیڈ تے بیجے ہون گے، جیہڑا اجے تک نہیں پٹیجے ہن گے، بھائی ہوری پٹدے نے تے فیر جیہڑا لیبر ہے جیہڑا انہاں آلوواں دی بھرائی کردی ہیگی۔ باقی اوتھے جیہڑا اک کیارا جیہڑا سفید آلوواں دا ہیگا، اوہی جیہڑا بھائی ہوری جیہڑا پٹ رہے ہن گے آلو۔ باقی لیبر جیہڑا پچھوں پچھوں جیہڑا آلوواں دی بھرائی کردی پئی ہیگی۔ اور ماشاءاللہ تے امی جان چاہ جیہڑا تیار کر لئی ہیگی، تے ہن بوتل پا رہی ہیگی، تے میں جیہڑا بھائی مستری ہوراں نوں دے آندا آ گیا۔ بھائی مستری ہوری جیہڑا اچانک ہی آ گئے ہن گے، مالک نے جیہڑا سانوں ہی رابطہ کر تے نہیں دسیا ہیگا۔ بھائی مستری کہندے پئے ہن کہ مالک نے جیہڑا فون کیتا بھئی جیہڑا تساں کمرے دا کم جیہڑا روک دتا ہیگا، تے تسی جیہڑا فیر شروع کر دیو۔ بھائی مستری ہوراں نے اج جیہڑا فیر کم شروع کر دتا ہیگا کمرے دا۔ باقی امی جان ہن چاہ پا تے دیندی تے میں جیہڑا بھائی مستری ہوراں نوں دے آندا آ گیا۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں چاہ جیہڑا دے دتی ہیگی تے بھائی ہوری چاہ جیہڑا پی رہے ہن گے تے ماشاءاللہ بیک سائیڈ والے جیہڑا سارے ہی پھٹے بھائی ہوراں جیہڑا کمپلیٹ کر دتے ہن گے۔ ماشاءاللہ سارے جیہڑے پھٹے بھائی ہوراں جیہڑا لگا دتے ہن گے تے باقی بھائی ہوری جیہڑا چاہ پی رہے ہن گے۔ باقی اگلی سائیڈ والے جیہڑے سارے پھٹے رہندے ہن گے، اوہ وی جیہڑا بھائی ہوری شام تک جیہڑا سارے کمپلیٹ کر لین گے۔ فیر جیہڑا ماشاءاللہ کمرہ جیہڑا آپاں دا بالکل ہی تیار ہو جانا ہیگا، کیونکہ آخری آخری جیہڑا پھٹا ایہہ آ گیا۔ باقی اگلی سائیڈ تے جیہڑا ایتھے دیوار جیہڑا بنانی ہیگی، ادھرلی سائیڈ توں جیہڑا دیوار بنے گی اور ادھرلی سائیڈ توں جیہڑا بھائی ہوراں دی دیوار جیہڑا اگے دی بنی ہوئے گی، ایہہ جیہڑا استعمال کراں گے۔ باقی اس طرح دا جیہڑا آپاں دا کمرہ ماشاءاللہ تیار ہو جانا ہیگا۔ اور امی جان شادی واسطے کپڑے پریس کر رہی ہیگی۔ ہاں جی پت، صبح تاں نا جان دوی نے مہندی ہونی ہے۔ ہاں جی۔ تے او میں آکھیا بھئی صبح نوں میرا ٹائم نہیں لگنا، تے میں نے تہاڈے کپڑے ساریاں دے استری کر کے رکھ لئیاں، تیرے ابو دیاں کر کے رکھ لئیاں۔ ہاں جی۔ تے ہن عثمان دیاں کردی پئی، عثمان دیاں کر کے نا تے مڑ تیرا آہ سوٹ تیرا۔ ہاں جی، ایہہ سفید سوٹ جیہڑا میرا ہیگا تے اور جیہڑا آہ محمد عثمان دا ہیگا۔ محمد عثمان دے دو ہن گے۔ ہاں جی، عثمان میرا اک ہیگا۔ نہیں سو تاں اگلے پرانے ہی ہن، نویں تاں نہیں ہن نا۔ تے چلو ٹھیک ہے، مڑ استری کیتے، چلو چون بال ہو جاسے۔ ہاں جی۔ استری نال امی جان جے نا پرانے سوٹ ہی ہوون نا، تے او وی جے نا نویں لگدے ہن۔ ہاں جی، میں آکھیا کر کے رکھ لینی آں۔ ہاں جی۔ امی، میں شادی تے نہیں۔ کیوں نہیں جانا پت؟ میرے کپڑے پرانے نیں تے پاٹے ہوئے۔ کچھ وی نہیں پت ہوندا، توں آ۔ کچھ نہیں ہوندا ہیگا، پرانے ہی سارے پاونے ہن گے، کوئی نہیں نویں کسے ہی پانے ہن گے۔ جیہڑے استری کردیاں پھر جیہڑیاں آئے پت توں برات نہ کر ہوئی، کوئی نہیں، پرانیاں استری کیتے۔ ہاں جی، آہ تھوڑے جیہے نا نویں ہن گے۔ ہاں جی۔ اتنے زیادہ پرانے نہیں ہن گے، تاں جیہڑے پرانے توں آ برات تے جیہڑے پا لے۔ پاٹے ہونے۔ کچھ وی نہیں پت ہوندا، بندے کر نہیں۔ کتھوں پاٹے ہون گے؟ ہاں۔ ہے تے صحیح۔ چلو، ایہہ جیہڑا توں ولیمے تے پا لے، ولیمہ ایڈا وڈا کوئی نہیں ہونا ہیگا۔ پورا جے چھوٹا ہی ہے۔ ہاں جی۔ ہاں جی، آہ دوسرے جیہڑے برات تے پا لے۔ ہاں جی، بھلا میں وی آہنی آں، میں پتراں دھیاں نوں نہ لا کے دیواں پت۔ ہاں جی، تے بھائی عمران کہندا پیا، امی جان، میں جیہڑا شادی تے نہیں جانا ہیگا، کیونکہ میرے کول ہی کپڑے نہیں ہن گے۔ ہاں جی، او تے چھٹیاں جیہڑا وادھو لئیاں چار بھئی جیہڑا میں شادی واسطے جیہڑا شادی تے چلا جاساں۔ ہاں جی۔ او پیا آہندا ہن میرے کول کپڑے نہیں تے چلو میں جیہڑا کم تے چلا جانا۔ حالی بالاں دے وی نہیں کپڑے بنے، میرے وی نہیں بنے، تے میں امی نہیں جانا۔ ہاں جی، پوری فیملی چ صرف جیہڑا نسیمہ بھابی نوں اساں جیہڑا کپڑے لا دتے ہن گے، ہور کسے نے جیہڑا نہیں لائے ہن گے۔ اس طرح دے لا کے دتے ہن، انہاں صائمہ نوں کپڑے لا کے دتے ہن، تے مڑ اگلے آکھسن، ویکھ ساڈی دھی نوں نہیں لا کے دتا۔ میں او ادھار کر کے آئی ہاں، کناں دا ادھار کیتا۔ ہاں جی، اک جیہڑا وٹے سٹے دی جیہڑی بڑی مصیبت ہوندی ہیگی۔ اک دا گھر جیہڑا اجڑدا ہیگا، دوسرے دا جیہڑا نالے اجڑ جاندا ہیگا۔ میرے نال نونہہ جاوے، میری دھی کرے تے نونہہ دتے نہ ہوون، تے اگلے آکھسن، ویکھ نونہہ نوں کی شے لا کے دتا۔ ہاں جی۔ او چلو دھیاں دی تے خیر صلا ہوندی ہے، نونہواں نوں بندہ شے لا کے دے لوے نا، تے او کم نہیں۔ میں اوہدے واسطے سوٹ لے لیا۔ کچھ پیسے دے آئی آں، کچھ میں آکھیا مڑ اللہ کرسی تے بن جاسے۔ ہاں جی، تے باقی سارے جنے جیہڑا پرانے ہی کپڑے جیہڑا پاون گے، استری جیہڑا ماشاءاللہ ہوندے پئے ہن گے۔ ماشاءاللہ جیہڑا نواں ہی سوٹ بن گیا ہیگا امی جان۔ استری نال بالکل ہی نویں کپڑے بن جاندے پتر۔ بعد جیہڑا تھوڑا کگو جیہڑا گھیرے توں جیہڑا اوتھوں جیہڑا کوئی چنگارا وغیرہ جیہڑا پیا سی تے جیہڑا جل گیا اوتھوں۔ لازمی آپاں جانا نا، تہاڈے ملویر دی شادی ہے۔ ہاں جی، اوتھے امی جان نہ جائیے تے ہور کیندی شادی تے جانا ہیگا۔ کوئی نہیں، کپڑیاں دی ایڈی گل کائے نہیں ہونی۔ ہاں جی، شاہین ہی جیہڑا رو رہی آئی گئی، آہندی پئی میرے کول ہی کپڑے نہیں ہن گے، باقی میرے نال دے جیہڑا او پاون گے کپڑے نویں تے میں جیہڑا نہیں پاواں گی۔ ہاں جی۔ ہاں جی، تے اک جیہڑا بھائی مٹراں والے، او وی جیہڑا پیسے نہیں دے رہے ہن گے، او وی جیہڑا کہندے پئے 25 تاریخ نوں اساں جیہڑا پیسے دینے ہن گے۔ ہار ہی آپاں دا جیہڑا رہ جانا ہیگا امی جان۔ ہاں جی۔ بہرحال ایہہ گل ہے جی، دوبارہ اللہ سوہنا دیندا تاں انہاں نوں چلو دے دے، انہاں نوں پتہ جی بھین ساڈے کول نہیں ہے جی ہوندا۔ ہاں جی۔ تے بعد دینا تاں لازمی پوندا نا، انہاں عمران دی میری پت ہار وی پایا ہویا ہے آپاں نوں۔ ہاں جی۔ تے ہر شے روٹی روٹی بنا کے دتی ہوئیاں نیں، ساریاں چیزاں دتیاں ہوئیاں۔ چلو میرے کول ہاں جی، آپاں تاں صرف جیہڑا تن کپڑے جیہڑا انہاں دتے ہن گے، ہور تاں کاش آپاں کول نہیں بنی ہیگی۔ ہاں جی، پنجیری وغیرہ جیہڑا نہیں بنی ہیگی، نہیں تاں او وی جیہڑا دے وی آ پنجیری روٹی جیہڑا ساری بنا تے۔ کیونکہ جیہڑا پنڈاں تھاواں تے رواج ہوندا ہیگا، چینی، پنجیری، نال جیہڑا دوسری ہور وغیرہ کافی ہر شے جیہڑا دینی پوندی ہیگی، سوجی وغیرہ، ہاں جی۔ ہاں جی، انہاں تاں آپاں نوں جیہڑا ہر شے دتی ہیگی۔ 20,000 روپے دی ہر شے بندی ہے۔ ہاں جی۔ کپڑے وی کل جیہڑے لئے، بالکل ہولے جیہے کپڑے ہن، ایویں درمیانے جیہے۔ ہاں جی، کجھ جیہڑا امی جان اوتھے دکان توں ادھار کر تے آئی ہیگی تے کجھ جیہڑا پیسے دے تے آئی ہیگی۔ باقی ادوں جیہڑا کوئی مٹراں نوں مل گئے تے ادھار ہی جیہڑا چکا دیواں گے۔ گزارے تاں ہو رہن، اللہ سوہنا کرسی تے گزارا ہو جاسی۔ ہاں جی۔ باقی تمام بھین بھائیاں دے اگے جیہڑا ریکویسٹ ہے، جلدی جلدی جیہڑا ساڈے چینل نوں کامیاب کرو، تاکہ اسی جیہڑا نویں کپڑے لویے امی جان۔ ہاں جی، ہن تاں نا صرف نا 200 سبسکرائب کر کے 250 رہ گئے۔ ہاں جی۔ بھیناں بھائیاں دی سپورٹ نال ہی ہونا ہے تے محنت وی میری تائیں نے، جے جلدی کرن تاں اسی اس طرح کامیاب جلدی ہو جاساں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے سارے کپڑے جیہڑا پریس ہو گئے، صرف آخری سوٹ ہن جیہڑا رہندا ہیگا، تے امی جان پریس کردی پئی۔ لا کے رکھ لیا۔ تے آہ عثمان دے کپڑے رہ گئے نیں، ایہہ وی نا میں شلوار کردی پئی آں تے مڑ قمیض کر لیساں۔ ہاں جی۔ تے کر کے تے پتر انہاں نوں میں رکھ لینی آں، تے شاہین دے کپڑے میں نہیں کیتے تے نہ شاہین دے کیتے نیں، او آپے آ کے کر لیسن، میرے کول انہاں دے نہیں ہوندے۔ ہاں جی، میرا سوٹ ہی جیہڑا محمد عثمان دے نال دا ہی آ گیا، لیکن جیہڑا او سارا پھٹ گیا ہیگا، او جیہڑا استعمال کرن دے قابل نہیں ہیگا۔ او بہت پتلا جیہا بریک جیہا کپڑا ہا تے او ہن ساڈیاں دا ہا، ہاں جی۔ پھٹنا تاں پتر ہا وی نا۔ ہاں جی، تے باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائی اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل سبسکرائب وی کر لین۔ اور اج دے ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔